ہاں، لو جی، مرتضیٰ سویرے سویرے تیاری کر رہیا باہر جان دی۔ تیاری کر رہے آں بھا جی، گوہا لد رہے آں۔ ہاں جی۔ آ تاں مجھاں چو لئیاں نیں۔ مجھاں چو لئیاں نیں بھا جی، ہن گوہا لد رہے آں۔ ہاں۔ تے پٹھیاں دی تیاری اے ماشاءاللہ۔ آ پٹھیاں دی تیاری اے۔ ہاں جی، ہاں جی۔ آ تے میں وی چلیا باہر کھیتر پھیرا مارن نا۔ اونج آہندے نیں جی، ایہہ مجھاں والے سوکھے رہندے نیں۔ ایہہ تاں ساریاں توں اوکھا کم اے کہ سوکھے کدھروں؟ بھا جی، کم اوکھا۔ ہاں، نہیں، نہیں۔ 4 وجے اٹھے آں۔ ہاں، انج ای اے۔ تے 11 وجے جا کے ویہلے ہونا، روٹی کھا کے فیر اوہناں نے ڈنگر چھڈ لو جی۔ ہاں جی، روٹی کھا کے پہلوں ڈنگراں نوں پٹھے پا کے تے فیر روٹی آپ کھانی اے۔ آہو، اوہناں نے چھڈ لواں، باہر بہا لیا وا۔ ہاں، انج ای اے۔ چلو۔ ایہہ آہندے نیں تسیں سوکھے ای اے۔ ہاں جی، چلو میں ہن چلیا باہر تے آیا توں وی ریڑھا لے کے۔ آ گیا بھا جی، آ گیا۔ صبح 6 وج گئے نیں تے چلے آں باہر کھیتر نوں پیلی تے، نالے واک کر کے آنے، نالے پیلی دے نا پھیرا مار کے آنے آں۔ کیوں وی آ سویرے سویرے سارے جیہڑا نا ڈنگر چون چلیا۔ ڈنگر چون چلیا۔ ہاں جی، ہاں جی۔ منہ نھیرے۔ ہاں، نھیرے۔ میں چلیا کھیتر۔ ہاں جی، کھیتر گیا میں آ پیلیاں تے۔ سویرے سویرے نا اج مٹھی مٹھی ہوا چلدی پئی اے تے بدل جیہے بنے نیں، سورج نہیں نکلیا۔ ٹائم 6:30 دا ہو گیا، 6:15 سورج نکل آندا اے۔ تے میں ایتھے باہر آ گیا واک کرن۔ ایتھوں نا پنڈ ہیگا ساڈا تقریباً کوئی 2-2.5 کلومیٹر، تے اوہ پھیرا بن جاندا صبح صبح 5 کو کلومیٹر دا آن جان دا۔ تے اوہ سویرے سویرے نالے پیلیاں تے پھیرا وج جاندا اے، نالے واک ہو جاندی اے، نالے بندہ نا ٹھنڈی ہوا پیندی صبح صبح دی، تے بندہ فریش ہو جاندا اے۔ ایہہ مکئی بیجی اے، ایہنوں مکئی نوں وڈھ کے نا تے اس توں بعد ایہدے وچ بیجاں گے کنک۔ ایہہ ہن ایہہ ایتھے ہتھ لا لیا، ایتھوں وڈھنی شروع کرتی اے۔ تے ایہہ وڈھی ہیگی آ 15-20 دناں دے وچ وچ، تے فیر اس توں بعد جیہڑا نا ایہدے تے کنک بیج دیاں گے۔ اچھا، صبح صبح نا کئی لوک جیہڑا نا اوہ جاندے نیں بڑے بوٹ شوٹ پا کے تے بڑا جیہڑا اے نا، باقی جو سواد گھاہ دے وچ اس طرح وٹاں تے ٹرن the نا، مانا توڑ جیہڑی اے نا دماغ تک ٹھنڈ پیندی اے۔ اوہ جاگر پائے تے کسے سڑکاں تے بھجن نالوں جیہڑا اے نا، اوہ مینوں تاں نہیں سواد آندا جیہڑا ایتھے آہ پیلیاں دے وچ جیہڑا اے نا۔ آہ ویکھ کڈی سوہنی آئی ٹھنڈی ہوا چ نا، مٹھی مٹھی ٹھنڈ، سیال دا جیہڑا پکھ لگ گیا۔ تے ایتھے نالے دا پیلی دے پھیرا مار لئی دا اے تے نالے جیہڑا اے نا واک ہو جاندی اے، دوویں کم ای ہو جاندے نیں۔ تے باقی نالے زمیندار نوں جیہڑا سواد ایتھے آپدی زمیناں چ آندا، اوہ کتے ہور تے نہیں نا آندا ہیگا۔ ایہہ ویکھو کڈی جیہڑا اے نا ماشاءاللہ کنی ہریالی نالے آ۔ سویرے سویرے ہریالی ویکھیاں جیہڑا اکھاں نوں اونج ای ٹھنڈ پیندی اے۔ تے تھلیوں جدوں بندہ وٹ تے ٹردا اے، ٹھنڈا گھاہ جدوں پیراں نال لگدا اے تے انج میں نا سواد آ جاندا اے۔ تے ہن اج جانا، ذرا کم ہیگا اے تے تہانوں دسنا وی اج کی کم اے۔ جانا میں ذرا شہر تے فیر تہانوں اوتھے جا کے ملنے آں۔ ہاں جی، ایہہ گڈی تے جا رہیا میں، چڑھ گیا ہن رنگ روڈ تے۔ تے اج سویرے مینوں یاد آیا کہ اج تاں تاریخ اے 3 تے اج جیہڑا نا ویزا واسطے کیتا سی اپلائی، چائنا دے ویزے واسطے۔ اسیں تقریباً نا کوئی میرے خیال چ کوئی 1.5 مہینہ کھپے ایہدے ڈاکومنٹ پورے کردیاں، فلانی چیز لیاؤ، فلانی جگہ اٹیسٹڈ کراؤ۔ اوہ کروان توں بعد جیہڑا اے نا، ایہہ تقریباً 25-26 تاریخ تے کروایا سی جمع، پاسپورٹ جمع کروایا سی جاری چائنا ایمبیسی۔ تے اج the debt اے تے ہن میں جا رہیا جیری دے دفتر، اوتھے جا کے ویہنے آں، لینے آں پاسپورٹ، اللہ کرے ویزا لگا ہووے، کیونکہ بڑی بھج دوڑ کیتی، بڑی کھیچل کیتی اے۔ جیہڑا اے نا چائنا دا ویزا بڑا اوکھا ہویا پیا اے تے بڑی بھج دوڑ توں بعد جیہڑا نا اک ای چانس ہے کہ اللہ کرے، اللہ خیر کرے گا، ویزا لگ جائے گا۔ تے ہن جیہڑا اے نا اوتھے جیری جا کے فیر ملنے آں تے ویہنے آں۔ میرے نال اک دوست اے ریاض، شاید تسیں اگے وی کسے ویڈیو دے وچ ویکھیا ہووے، ملک ریاض۔ اسیں دوواں نے اپلائی کیتا تے دوویں ای جیہڑا نا اکٹھا ای کوئی کاروبار دے سلسلے وچ جیہڑا اے نا اوہ چائنا جانا چاہنے آں۔ تے اوہ دوواں نے اپلائی کیتا اے، اوہنے اودھروں آنا اے تے میں ایدھروں پنڈوں جا رہیا، اوہ تاں خیر لاہور ای رہندا اے۔ تے ایدھروں میں پنڈوں جانا، اودھروں آئے گا تے فیر جیہڑا نا اوتھے جاواں گے۔ تے دعا کرے جی اللہ خیر کرے۔ تے ملنے آں فیر جیری جا کے، جو وی ہویا فیر ویکھی جائے گی۔ باقی محنت بڑی کیتی اے کہ بڑی بھج دوڑ کیتی اے ویزے دے واسطے۔ تے اگوں جیویں رب نوں منظور، جے اودھر ساڈا کوئی دانا پانی ہویا چائنا، تے فیر اسیں چلے جاواں گے، تے جے نہ ہویا تے فیر ایتھے تاں جو کردے اوہ کردے ای پئے آں۔ چلو، اللہ خیر کرے گا۔ تے ملدے آں جا کے، جیہڑا نا تہانوں دسنا میں اوتھے چائنا ایمبیسی پاسپورٹ لے کے، کیونکہ اوہ موبائل جیہڑا اوہ باہر ای جمع کر لیندے، موبائل اندر نئیں جان دیندے ہیگے۔ تے باہر تک نئیں، باقی فیر آ کے جیہڑا ہے نا، اوس جو وی ہویا صورتحال فیر تہانوں دسنا، تہاڈے نال شیئر کرنا۔ اللہ خیر کرے گا۔ جیری پہنچ گیا میں تے چائنا دے ویزے واسطے اپلائی کیتا سی تے ایتھوں ہن میں جانا جیری۔ جیری جا کے نا تے موبائل رکھ دیاں گے گڈی چ ای، کیونکہ جیہڑا ہے نا اندر نہ موبائل نہ کیمرہ نئیں جان دیندے۔ تے اوہ جس طرح ای میں آنا تے فیر اللہ خیر کرے گا، تہانوں دسنا، باقی دعاواں کریا جے، اللہ چنگیاں کرے گا۔ اچھا نا، میں نکلن لگا ساں جیری جان واسطے، ریاض وی آ گیا۔ اسیں دوواں نے کیتا اے اپلائی تے چائنا دوواں نے جانا جے ویزا لگ گیا۔ انشاءاللہ، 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 دوواں دا لگنا اللہ دے حکم۔ اوہ جیری اے تے ایہہ ذرا پھڑدا اے کیمرہ تے میں ذرا ہو کے آنا۔ جاؤ جی۔ چوہدری صاحب، تہاڈیاں مسکراہٹاں دسدیاں پئیاں نیں کہ جیہڑا دسدیاں پئیاں نیں کہ ماشاءاللہ، تہانوں بہت بہت مبارک ہووے، تہاڈا ویزا لگ گیا، سفر آسانی والا ہووے۔ انشاءاللہ ہن جیہڑا نا تہانوں ملاں گے چلو جا کے، اللہ کیتی خیر۔ تے ویزا لگ گیا، بڑے زور لگے نیں، بڑیاں بھج دوڑ کیتی نیں، بھج دوڑ توں بعد جیہڑا نا ویزا لگا۔ الحمدللہ۔ ٹھیک ہو گیا۔